السلام علیکم۔ اسیں الحمدللہ ٹھیک ٹھاک آں تے امید کردے آں تسیں وی خیریت نال ہووو گے۔ دعا کردے آں کہ اللہ پاک سانوں ساریاں نوں اپنے حفظ و امان چ رکھے۔ اچھا جی، اج جیہڑا اسیں ولاگ شروع کرن لگے آں، اج ساڈا ولاگ والا کم شروع۔ ہاں جی۔ آہ ساڈا نکا مزدور جیہڑا اک تے ایہہ نئیں ساہ لین ڈیا۔ میرا مصالحہ تھوڑا جیہا بنایا سی تے ایہہ ای پتلا کرن ڈیا۔ اچھا، گل آؤنے کم والے پاسے آ نا، کچن دی تھوڑی جیہی سلیب بھرنی سیگی اج، تے میں کہیا بئی کی مستری نوں لے کے آؤنا، چلو آپے گھرے ای بھر لینے آں۔ اوہ میں نا آہ تہانوں دسن ایہہ لگا سیگا ویڈیو دے وچ، ایس ولاگ دے وچ، بئی کوئی وی کم جدوں کرنا ہووے نا، اوہدے وچ فیر بہانا نئیں ہوندا بئی میرے کول فلانا اوزار نئیں ہیگا، فلانی شے نئیں ہیگی، میرے کول اچھا کیمرہ نئیں ہیگا تے ویڈیو کداں بناواں، یا میرے کول کوئی وی کم دے متعلق، یعنی جداں وی آ بئی میرے کول اوزار ای نئیں ہیگے تے میں کداں شروع کراں۔ تے جدوں بندے دی نیت ہووے نا، اوزار نہ وی ہون تے بندہ کوئی نہ کوئی جگاڑ اپنا لا لیندا۔ جداں ہن میرے کول گھرے اوزار کوئی نئیں، صرف اک نا آہ کانڈی توں علاوہ، ایہہ آہ کانڈی گھرے رمبے دے تھاں پئی اے۔ اچھا، ہم کو سکھا رہیا ہے۔ سدھا وا عین تیر طرح۔ ایہہ بالا لے لیا تے ہن اک لیول دی مینوں لوڑ سیگی، لیول میرے کول نئیں ہیگا سی۔ تے میں کہیا بئی کی منگن جاندا تے کسے نہ کسے کولوں مل ای جانا سیگا۔ تے میں کہیا چلو منگن کی جانا، میں موبائل دے وچ نا لیول ایپ کر لئی۔ طلحہ اورے وکھائیں۔ ایہہ لیول ایپ آ وچ۔ ایہہ جداں جداں مینوں لوڑ پئی ساہل دی یا لیول دی، تے آہ بالا میں لیا وا، آہ بالے دے نال لا کے ایہنوں میں آہ چیک کر لینا بئی بالا میرا سدھا کھڑا آ۔ نیڑے ہو کے وکھا ذرا۔ آہ لیول میں کرن ڈیا۔ آہ بالا ہن مینوں دسن ڈیا بئی میں سدھا واں یا ٹیڈھا واں۔ آہ ایتھے بالکل سدھا کھڑا آ۔ ایتھے نا، آہ ایدھر نشان وی آؤن ڈیا، عین کمپیوٹر لیول آ ایہہ۔ آہ زیرو ہو گیا ایتھے، عین سدھا بالا کھڑا۔ ایتھے میں لاؤں گا لین، مڑ کے اکھاں میٹ کے میں جیہڑی ایہہ دیوار، ایہہ کندھ والی، ایہہ تانہہ چک دؤں گا۔ دیوار دے نال ہن میں لین مار لئی آ، ہن ایدھروں کوئی پریشانی نئیں۔ ایدھروں ماڑی ماڑی اگوں جیہڑا ایہدا متھا ہونا وا، اوہ چیک کردے رہواں گے بئی ونگا تاں نئیں ہو گیا۔ ایدھروں کوئی ٹینشن نئیں، لیول لا کے لین لا لئی اے، سدھی دیوار جائے گی۔ سب توں زیادہ پریشانی ہوندی اے آہ اینچی ٹیپ دی، بئی اینچی ٹیپ کتھوں لینا؟ اینچی ٹیپ گھر کپڑے سلائی کری تے گھرے پیا اینچی ٹیپ، اینچی ٹیپ دا کم آپاں ایہدے کولوں لے لیا۔ کیا بات ہے سر، کیا بات ہے سر۔ آہ تاں ایہہ چیزاں میرے کول کھیلن ڈیا نا، ٹھیک اے نا؟ آہ طیب میرے کول جداں کھیلن ڈیا نا، تے بئی میں کہندا چل ٹھیک آ، آہرے لگا وا، کی اے۔ کئی لوک پتہ نیانے نوں، کئی ماں پیو ایداں دے بئی جیہڑے نیانے نوں چپ کراؤن لگے نا، نیانے توں بہتا رولا آپ پایا ہوندا۔ جداں ہن بئی آہ کوئی وی نکا موٹا لگا شرارتاں جیہیاں کرن، تے میں ایہنوں کہواں، "اوئے، اوئے ہٹ جا، تھوڑا جیہا آپدا کم کر لواں۔" "اوئے یار ویکھ لا توں فیر نئیں ہٹدا، تھوڑا جیہا فیر آپدا کم کر لواں۔" یعنی نا ہن ایہنوں تاں پتہ وا میرے نال ایہدا مذاق مذوق ہیگا تے ہسی جاندا وا۔ لو جی، ایہہ نھیرے والا۔ میں 4-5 گھنٹیاں دے وچ نا میں اینا کو کم کیتا، جیہڑیاں آہ کھڑیاں کر لئیاں وا۔ اک آہ سلیب پہلے بنا کے رکھی سیگی، آہ سلیب وچے رکھ دتی آ۔ باقی ایہناں دے جیہڑے آہ پڑدیاں سیگیاں، ایہہ مکمل ہو گئیاں وا۔ ہن ایہناں نوں پانی شانی لاواں گے، پانی پونی لا کے تے فیر کل نوں، کل نوں تے نئیں تے شاید پرسوں نوں ایتھے سلیب بھر ہووے۔ تے جداں جداں میں سلیباں بھریاں، فیر جداں جداں میں ایہناں دا قالب کیتا، اوہ وی میں نال نال تہانوں وکھاؤں گا۔ تے جیویں جیویں ایہناں دی تیاری مکمل کیتی نا، اوہ وی ویڈیو بنا کے فیر میں ساری تہانوں وکھاؤں گا۔ تسیں کمنٹس دے وچ دسنا کہ میں کداں دی ایہہ سلیب بھری آ۔ تے اج نا میں ویڈیو دے وچ دو تن مذاق وی اک ساڈے ایتھے گلاں کردیاں کردیاں وچے ہو گئے، تے اوہ میں کٹے وی نئیں گے، اوہ وی میں وچے اوداں ای رہن دتے آ۔ اوہ وی تسیں کمنٹس دے وچ دسنا کہ تہانوں کداں دے لگے آ۔ اچھا جی، امید اے تہانوں ساڈی ویڈیو پسند آئی ہووے گی۔ اگر تہانوں ساڈا سبھاء چنگا لگا ہووے تے ساڈے چینل نوں سبسکرائب کریو، ویڈیو نوں لائک کریو، اپنی دعاواں چ رکھیو یاد تے سانوں ہن دیو اجازت۔ اللہ حافظ۔